السلام علیکم ویورز، کیا حال، ٹھیک ہو؟ ویورز، اک رئیس آدمی سی، کافی اوہدی اس قوم چ، اس بستی چ اوہدی پہنچ وی سی۔ اوہنوں اک خاتون پسند آئی، اوہنے اوہنوں پرپوز کیتا۔ سمجھ چ آ گئی گل اس بی بی نوں۔ اوہنے کہیا ٹھیک اے، حق نکاح ہو گیا۔ لیکن اس رئیس دی شرط ایہہ سی کہ تسی ایہدا چرچا نہیں کرنا، کراں گے تہاڈے نال نکاح۔ نکاح خواں آیا، نکاح دے گواہ آئے اور رئیس نے اس بی بی نال شادی کیتی۔ مہینہ دو تن بعد اوہنے اوہنوں چھڈ چھڈیا۔ اوہنے کہیا، نکل جا میرے گھر چوں۔ اوہ نہ اوہنے کوئی حق مہر دتا سی، نہ کوئی اس بی بی the کوئی تعلق والا یا پہچان والا یا رشتہ دار اوہدا گواہ ہی سی۔ اوہ بڑی حیران ہوئی کہ ایہہ کیہڑے قسم دا میرے نال ایہنے سلوک کیتا اے۔ دو تن مہینے بعد اوہنے مینوں گھروں کڈھ دتا کہ دوڑ جا، بھج جا ایتھوں، تیرا میرا کوئی تعلق ہی نہیں۔ اوہ بی بی ویورز ہن ظاہر اے قاضی کول چلی گئی۔ قاضی نوں جا کے اوہنے اپنا معاملہ دسیا کہ جناب، میرے نال ایہہ اس رئیس نے ایہہ سلوک کیتا اے تے غلطی میرے کول ایہہ ہوئی اے کہ میں اس شادی نوں مخفی رکھیا، لیکن حق نکاح تے ہویا میرا۔ اس بندے نال نکاح ہویا، اس بندے نے نکاح پڑھایا تے ایہہ بندے نکاح دے گواہ نیں۔ قاضی صاحب نے گل سن کے اوہنے بھیج چھڈے فوجی سپاہی کہ جاؤ لے کے آؤ، نکاح خواں نوں لیاؤ، گواہ نوں لیاؤ تے دولہے راجا نوں پھڑ لیاؤ۔ اوہ وی جدوں پیشی تے آئے تے سب نال پہلاں اوہناں نے پیش کیتا دولہے راجا نوں۔ اوہنے کہیا، وی تیری بی بی اے، توں آہنا پیا کہ ہن میرا ایہدے نال تعلق ہی کوئی نہیں، ایہہ کیہڑا طریقہ اے تیرا بھئی؟ اوہ شخص کہندا کہ قاضی صاحب، ایہہ بی بی نوں تے میں زندگی چ پہلی واری دیکھ رہیا، نکاح کرنا دور دی گل اے، مینوں کوئی کریکٹر لیس خاتون لگ رہی اے، صرف پیسے وغیرہ بنان لئی مینوں بلیک میل کرنا چاہ رہی اے، میری شہرت نوں خراب کر رہی اے، میں نہیں ایہنوں جاندا، میں ایہنوں پہلی دفعہ دیکھیا اے۔ قاضی نے کہیا کہ نکاح خواں کیہڑا اے؟ بی بی نوں پچھیا اوہنے کہ فلانے بندے نکاح پڑھایا۔ اوہناں اوہنوں وی بلا لیا۔ اوہ وی آہندا کہ قاضی صاحب، اس خاتون نوں میں پہلی دفعہ دیکھ رہیا، میں کوئی نکاح نہیں پڑھایا، نہ میرے کول کوئی اندراج اے۔ گواہ وی آ گئے۔ اوہ رئیس نے سارے اوہناں دے سائیڈ تے ہو کے مل لیا سی۔ سارے ہی جناب کلیئر کرتا کہ جناب، ایہہ بی بی کوئی کریکٹر لیس خاتون اے، ایہہ ساڈے تے پہلی واری ویکھن چ آ رہی اے تے ایہدی حوصلہ شکنی کیتی جائے، شریف آدمی دے اُتے بہتان لگا رہی اے۔ اوہ جناب عالی، قاضی پرانا تجربہ کار شخص سی، اوہنوں لب و لہجے توں، باڈی لینگویج توں پتہ لگ گیا سی کہ ایہہ بی بی سچی اے کتے، اوہنوں اپنے تجربے دی روشنی چ اوہ بندے جھوٹے نیں۔ اوہ سوچ سوچ کے آہندا اے کہ بی بی نوں کہ جنہے، ایہہ جیہڑا تیرا شوہر اے، شوہر سی، ایہنے تینوں کتھے، مطلب رہائش تیری کتھے سی، تسی کتھے مقیم سو؟ اوہنے دسیا جی فلانے محل چ، فلانے گھر چ۔ اوہنے کہیا اوہ تے دور دراز، اوتھے ایہنے رکھوالی لئی عام طور تے لوک کتے رکھدے نیں، کوئی کتا ہے سی؟ اس نے کہیا جی ہے سن، دو کتے سن۔ اوہنے کہیا ٹھیک اے۔ آہندا اے کہ اوتھوں فوجیاں نوں آہندا اے کہ ایہہ شخص جیہڑا نکاح توں مکر رہیا اے، اوہ نکاح خواں اور گواہ، ایہہ سارے ایتھے رہن دین۔ دو تن سپاہیاں نوں کہیا کہ تسی بی بی نال جاؤ اور ایہنوں ایہدے گھر دا دروازہ جیہڑا سو کہ دسن آئی آں، اوہ دروازہ کھول کے ایہنوں اندر بھیج دیو۔ جے تے کتے پہلی واری ایہنوں ویکھیا ہوئے گا تاں اوہ تے ایہنوں پاڑ کھان گے، اور جے ایہہ اوتھے رہندی رہی ہوئے گی، ایہہ سچی اے، فیر کتے جیہڑے نیں، جیہڑی بی بی دے گھر یا جس گھر دے رہندے والے ہون، اوہناں دا تے اوہ حیا کردے نیں، اوہ اوہناں تے حملہ نہیں کردے۔ اور ظاہر اے بی بی اگر اس گھر چ رہ رہی سی تاں ضرور ایہناں کول روٹی پانی پچھدی ہووے گی۔ تے بی بی نوں آہندا، گل سن بی بی، اگر تے توں کوئی فراڈ ایں تے دیکھ لے، کتے تیرا نقصان پہنچا سکدے نیں۔ تے اوہ کہندی کہ نہیں قاضی صاحب، میرے ہتھوں میں اوہنوں ددھ پانی پیاندی رہی آں، روٹی کھواندی رہی آں، ویکھی جائے گی، اللہ خیر کرے تے ایہی کسوٹی رکھ لو۔ ہاں، اوہ ویورز اس طرح اوہ جاندے نیں، فوجی جیہڑے سن نال گئے سپاہی، اوہناں نے دروازے توں اوہنوں اندر بھیج دتا تے ویکھیا جناب کتے دو سن بڑے خونخوار قسم دے۔ اوہ تے جناب بھجے آئے تے اوہ بی بی دے پیر چٹن لگ پئے آن کے۔ اوہناں جناب بی بی نوں واپس لیاندا، جا کے پیش ہو گئے عدالت چ۔ اوہناں کہیا کہ جناب عالیہ، اوہ کتے واقعی ایس طرح ایہدے نال سلوک کردے جیویں کوئی ایہہ اوہدے پہلاں وی جانن والے ہوئے، اور ایہہ بڑی اوہناں نے ایہدی مطلب رسپیکٹ کیتی اے، ایہدا بڑا رعایت کیتی اے، اوہناں نے ایہنوں کجھ وی نقصان نہیں پہنچایا۔ وی اس قاضی نے فیصلہ دتا کہ قرار واقعی سزا دتی جائے ایس شوہر نوں، نکاح خواں نوں، گواہ نوں۔ اور بعد چ اوہنے جیہڑے الفاظ کہے، اوہ لکھن لائق سن۔ اوہنے کہیا، روئے زمین اتے اوہ بستیاں بدترین بستیاں نیں، جتھوں دے لوکاں نالوں اوتھوں دے کتیاں دی گواہی معتبر ٹھہرائی جائے۔ طاہر میر نوں اجازت دیو، چینل نوں سبسکرائب کر دیو۔ اللہ حافظ۔